حضور دا جواب نہیں جواب رہن دے، حضور دا جواب نہیں جواب رہن دے، حضور دا جواب نہیں جواب رہن دے، لا جواب نو تو لا جواب رہن دے، حضور دا جواب نہیں جواب رہن دے، خزینیاں دی بات نہ نگینے دی بات کر، خزینیاں دی بات نہ نگینے دی بات کر، کملے آ حضور دے وسینے دی بات کر، چھوڑ پراں چھوڑ پراں پراں چھوڑ پڑاں چھوڑ پڑاں چھوڑ پراں چھوڑ پراں ذکر گلاب رہن دے، اور چھوڑ پراں ذکر گلاب رہن دے، لا جواب نو تو لا جواب رہن دے، حضور دا جواب نہیں جواب رہن دے، جس دن دا پڑھیا میں رب دے قرآن نو، جس دن دا پڑھیا میں رب دے قرآن نو، سینے نال لایا مدنی دے سونے فرمان نو، چھوڑ پراں خور کوئی کتاب رہن دے، اے چھوڑ پراں خور کوئی کتاب رہن دے، لا جواب نو تو لا جواب رہن دے، حضور دا جواب نہیں جواب رہن دے، حضور دا جواب نہیں، نبی دے صحابہ سانو جان تو پیارے نے، جنہاں نو پیارے نے کو سبحان اللہ، نبی دے صحابہ سانو جان تو پیارے نے، نبی دے صحابہ سانو جان تو پیارے نے، حسن و حسین ساڑی اکھیاں دے تارے نے، نبی دے صحابہ سانو جان تو پیارے نے، حسن و حسین ساڑی اکھیاں دے تارے نے، جنتی نواب نے نواب رہن دے، لا جواب نو تو لا جواب رہن دے، حضور دا جواب نہیں